انشاءاللہ العزیز خطیب پاکستان فاضل نوجوان حضرت مولانا عبداللہ ساجد شیخ پوری صاحب، سارے ساتھی تشریف رکھو، بیٹھ جاؤ۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما کنا لنہتدی لولا ان ہدانا اللہ۔ میں شکر گزار ہاں اپنے حلقہ امام ابن قیم دی قیادت دا، مرکزی جمعیت اہل حدیث یا اہل حدیث یوتھ فورس دی قیادت ہوئے کہ او اپنے قیمتی لمحات دے اندروں وقت نکال کے ساڈے اس پروگرام نو زینت بخشی انہوں نے، اور ساڈے قریب دے علماء کرام معززین انہاں دا بھی شکر گزار ہاں۔ تشریف رکھو ساتھی، اپنی اپنی جگہ تے بیٹھ جاؤ۔ بالعموم یاسٹون اور ارد گرد ہون والے قرآن و حدیث دے پروانے ہو، اور بالخصوص رحمان پورہ دے وہ میرے معزز مہمان جو پہلی دفعہ تھے آئے، اور رحمان پورہ دا نام اس واسطے لیا کہ یہ پروگرام رحمان پورے دا سی۔ ہن کسی گل دی وضاحت دی ضرورت نہیں، اگر اسی فرقہ واریت دی پٹی لا کے تقلید تے تعصب دی اینک اتار کے سوچیے تے سمجھیے تے پھر سانو سمجھ آ سکتی ہے کہ اللہ دا کروڑ ہا شکر ہے کہ اللہ پاک نے اہل حدیث نو اے اعزاز عطا فرمایا ہے۔ اگر بات سمجھ گئے ہو وہ عقل مند ہو، اور میرے غالب گمان ہے کہ سارے سمجھدار آئے ہو، تو انشاءاللہ اگے تو اے محفل اوتھے ہی گلی دے اندر ہوئے گی۔ انشاءاللہ العزیز یہ بیج ایسا بیج ہے کہ جڑا انشاءاللہ تناور درخت بنے گا، اور انشاءاللہ یہ بن کے رہے گا، یہ دا پھل بھی مل کے رہے گا۔ تے پریشانی سانو اس تو نہیں کہ نبی پاک نے طائف اندر پتھر کھا دے تے واپس آ گئے، تے پاکستان علماء کرام دی موجودگی دے اندر کہہ رہے ہیں پاکستان اسی طائف دے اندر نبی پاک دیاں دعاواں دا ثمرہ ہے۔ پہلا صحابی طائف والیاں دے اندر بنو ثقیف دے او نوجوان نبی پاک دے او ساتھی جڑے سب تو پہلا بر صغیر چاہے، تے انشاءاللہ اے تناور درخت بنن گے، انہاں درختاں دا پھل ملے گا، اج نہیں تے کل انشاءاللہ، اج نہیں تے کل اے پروگرام ہوئے گا، اور انشاءاللہ رحمان پورے دے او ساتھی آپ کروان گے۔ میں انشاءاللہ العزیز ایسے ہی گلہ نال
ایک اعلان کرنا چاہنا، اعلان تو بعد انشاءاللہ العزیز نعت ہوئے گی تو پھر ساڈے معزز مہمان دا خطاب شروع ہوئے گا۔ اعلان اے وے کہ کل دا دن کڈ کے پرسوں نو انشاءاللہ العزیز اپنی اسی مسجد دے اندر دعوت اہل حدیث کانفرنس دا انعقاد کیتا گیا۔ ارد گرد تو آن والے ساتھی سارے ہی اس دعوت اہل حدیث کانفرنس دے اندر شرکت کرن گے، مینوں وعدہ دیو کہ آؤ گے نا اللہ دی رحمت نال۔ قاری بنیامین عابد صاحب، مولانا احمد حسن ساجد صاحب، مولانا عبد المنان طاہر صاحب انشاءاللہ خطابات فرمان گے، اور پرسوں دا پروگرام عشاء دی نماز تو بعد ہوئے گا۔ میں دعوت دیاں گا نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم واسطے محترم احسان خالد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سچے دین تے حق دے دائی ہاں، سچے دین تے حق دے دائی ہاں، ساڈی گل نو عام آواز نہ سمجھی، رسی پکڑیے مضبوط قرآن والی، ساڈی بیکار پرواز نہ سمجھی، قرآن و حدیث نو چھڈیاں جو گل کردا، احسان ہرگز او جواز نہ سمجھی، ہے دل دی تمنا، ہے دل دی تمنا، ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، ہے دل دی تمنا، ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، نبی دا مصلی، نبی دا مصلی، او سونا محلہ، گناہگار اکھیاں نو مولا وکھا دے، میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں، اتھے سجدے پہ کے تے رب نو مناواں، اتھے سجدے پہ کے تے رب نو مناواں، میری آس مولا، میری آس مولا، تو کر معاف مولا، ساڈے سارے عیباں تے پردے تو پا دے، ہے دل دی تمنا، ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، رمضان دا ہووے پاک مہینہ، اکھیاں دے ساویں ہووے بس مدینہ، سحری کراں نالے افطاری ویلے، سحری کراں نالے افطاری ویلے، کھجوراں تے زمزم تو رج کے پلا دے، ہے دل دی تمنا، ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، تیرا غرم مولا بڑا ہی نرالا، میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا، میں ویکھاں نظارہ، میں ویکھاں نظارہ، حرم دا چوبارہ، مینوں حجر اسود دے بوسے کرا دے، ہے دل دی تمنا، ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے۔